نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر دے باہر کفار نے حصار کھچیا، تلواراں پھڑ کے کھڑے نے۔ انہاں دا ناپاک ارادہ اے سی کہ اج دی رات محمد صلی اللہ علیہ وسلم نے ہجرت کرنی ہے، نعوذ باللہ جیویں کرو باہر نکلن گے اسی انہاں نو شہید کر دیاں گے۔ ناپاک ارادے لے کے کافر لوگ مکے دے ہتھاں دے اندر تلواراں پھڑ کے میرے مصطفیٰ دے گھر دا حصار کھچ کے کھڑے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول موجود کون سن؟ باب علم، مولا مشکل کشا، تاجدار حلتا، مولا مرتضی، حسنین کریمین طیبین طاہرین دے پیارے بابا جان جناب حضرت مولا کائنات حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ کریم کول موجود نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول سن کافراں دیاں امانتاں، سرکار کول سی کافراں دیاں امانتاں، پاویں کلمہ نہیں سن پڑھ دے لیکن میرے تے تیرے نبی نو صادق الامین ضرور ماندے سن، پاویں کلمہ نہیں سن پڑھ دے۔ ہن توجہ میرے پر رکھیا جی، نبی پاک علیہ الصلوۃ والسلام کول سن امانتاں، سرکار نے فرمایا علی اے پھڑ میرے کول امانتاں، میرے بستر تے لیٹ جا، صبح اٹھ کے آج جڑے باہر کھڑے نے نا انہاں دیاں امانتاں نہیں میرے کول، اج جڑے محمد دی جان دے دشمن بنے نے نا انہاں دیاں امانتاں نے میرے کول، علی صبح دے کے تم ہی پیچھے مدینے آ جائیں۔ سرکار نے حضرت مولا کائنات نو انہاں دا روپیہ پیسہ انہاں دا زیورات پکڑائے، امانتہ پکڑائیاں۔ حضرت مولا کائنات فرماندے نے خدا دی قسم اس رات میں بڑا ہی بے فکر ہو کے سوتا ہوں۔ حضرات توجہ کریا جے، باہر دشمن کھلوتے ہون، بوئے دے باہر دشمن کھلوتے ہون، گھر دیاں نو نیند آوندی ہے؟ بولو تو صحیح۔ مولا علی پاک فرماندے نے خدا دی قسم اپنی پوری زندگی کدی اتنی رات سکون نال ستا ہی نہیں جتنا اس رات ہجرت دی رات مصطفیٰ دے بستر تے لیٹیا۔ ہن اگلی گل سنے، اگلی گل بڑی مزیدار ہے۔ نبی پاک علیہ السلام فرمایا علی صبح دے کے واپس آ جائیں۔ نبی پاک علیہ السلام جس وقت نکلن لگے نا سرکار نے دروازہ کھولیا تو سامنے تلواراں پھڑ کے کھلوتے نے۔ نبی پاک علیہ السلام نے زمین تو مٹی دی مٹھ بھری، سورت یاسین شریف دیاں 9 آیات تلاوت فرمائیاں، پڑھ کے نا سرکار نے مٹی سٹی کافراں وال، جویں کافراں گئی نا انہاں دی اکھاں وچ پئی، یکدم سارے انے ہو گئے۔ جویں سرکار نے مٹی پائی نا وہ انے ہو گئے۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ او کھلوتے نے، جویں سرکار نے مٹی پائی نا او یکدم سارے انے ہو گئے۔ جڑا اگلا کھلوتا سی نا او وجہ پچھلے وچ، پچھلا وجہ تیجے وچ، تیجا وجہ چوتھے وچ، چوتھا وجہ پنجویں وچ، پنجواں وجہ چھویں وچ، لینڈ دی لینڈ ڈگی، صف دی صف ڈگی، پہلی صف ڈگی دوجی تے، دوجے ڈگے تیجے تے، اور جدو سارے ڈگے نا تے اکھا مالدے مالدے اٹھ کے پتہ کی کہندے نے؟ مسلمان کہندے نے ساڈا نبی تے رحمت ہے پر سانوں نے انیا کر چھڑے ہے۔ ایک ایسی رحمت ہے اسی انے ہو گئے ہیں۔ توجہ گل چلدی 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 میرے تے تیرے نبی دی بارگاہ چ چلی گئی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو رب کائنات نے بڑا ہی حریص بنایا ہے۔ قرآن کہندا حریصن علیکم بالمؤمنین رؤوف الرحیم کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات مومنہ واسطے بڑی حریص ہے۔ جدو سرکار کو گل گئی نا نبی پاک علیہ السلام نے فرمایا ہاں میں تے رحمت للعالمین، پر اے سارے انے ہو گئے نے۔ ہاں تا رحمت للعالمین لیکن اے انے ہو گئے نے۔ جدو سرکار نے اتنا فرمایا نا ہن اگلی گل سنیا جے، رب کائنات نے فرمایا جبریل جلدی میرے مصطفیٰ دی بارگاہ چلا جا، جلدی میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر چلا جا، میرا سلام لے جا، محمد واسطے پیام لے جا۔ جبریل امین نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہو کے عرض کر دینے سونیا اللہ کریم جلہ والا توڑے تے سلام پیج دائے، نالے رب کائنات جلہ والا توڑے واسطے پیام پیج دائے۔ رب کائنات نے 3ویں سپارے دے اندر سورت موجود ہے، اس سورت دی آیت کریمہ رب کائنات نے نازل فرمائی۔ خالق کائنات نے فرمایا سونیا وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ
اللہ رما. توجہ ادا ترجمہ سنو. فرمایا وما رمیتا. سونیا ایک ہی سمجھدے نے کہ انہاں دی اکھاں وچ مٹی تو پائی ہے. سونیا تو تے نہیں پائی. ایمانداری نال دسو پائی کنے سی؟ سرکار نے. کنے پائی سی؟ حقیقتاً عمل کدا سی؟ سرکار دا. رب نے فرمایا سونیا تو تے نہیں پائی. تو تے نہیں پائی. سرکار عرض کردے نے یا اللہ جے میں نہیں پائی تو پھر کنے پائی ہے؟ فرمایا از رمیتا. اوہی جڑی سونیا تو پائی ہے. اوہی سونیا جڑی تو پائی ہے. ولیکن اللہ رما. فرمایا سونیا عمل تو کیتا ہے, ذمہ داری تیرے رب نے چک لئی. ہن توجہ کر. وما ارسلنا کا. اللہ کریم نے فرمایا جدو سرکار دے معجزات ویکھے نا کفار نے, کافراں نے ویکھیا درخت گلا پہ سرکار نال کردے نے, کافراں نے ویکھیا پتھر کلمے پہ پڑھ دے نے, لوکاں کافراں نے ویکھیا جانور اونٹ سجدے پہ کردے نے. انہاں نے آکھیا ایڈیاں شاناں والا آیا کتھوں وے؟ ایڈیاں شانہ والا آیا کتھوں وے؟ سارے آکھیا رب اللہ آیا ہے. اللہ فرماندا ہے وما ارسلنا کا. او میں تا نکلیا. وہ سارے حیران ہو گئے بھی ایڈیاں شانہ والا جے رب والوں نہیں آیا اے سونا آیا کتھوں وے؟ جدو سارے میرے رب دی ذات وال متوجہ ہوئے نا تے رب کائنات نے فرمایا اوے پریشان نہ ہو, اللہ ایڈیاں شانہ والا نبی میں ہی کلیا. ایڈیاں شانہ والا نبی میں ہی کلے آئے. یا اللہ ایڈیاں شانہ والا نبی کلے آئی تو یا اللہ پہلو سانو محتاط کیوں کیتا؟ رب کائنات نے فرمایا اس واسطے تاکہ تو انہوں پتہ لگ جائے انہوں ایویں نہیں کلے آ, تمام عالمین واسطے رحمت بنا کے کلے آئے. تے میرا نبی ہر دم رحمت, میرا نبی زمین والیاں واسطے رحمت, میرا نبی آسمان والیاں واسطے رحمت, میرا نبی مشرق و مغرب شمال و جنوب واسطے رحمت. تسی تے میں رل کے دا ترجمہ انج کر لئیے کہ وہ نبیوں میں رحمت لقب پانے والے. تسی بھی پڑھو وہ نبیوں میں رحمت لقب